اے او دین ہے جدے واسطے نبی نے اپنی شہزادی دا بچہ شہزادہ چکیا اکھاں چوں اتھرو آئے فرمایا بابا لوگ ہستے نے رو رہے ہو فرمایا مینوں حسین کٹدا نظر آ رہی ہے کربلا شہادت نظر آ رہی ہے وجود دے ٹکڑے نظر آ رہے ہیں یہ دی شہادت میں ویکھ رہے ہاں او دھرتی دے مینوں جناب جبریل مٹی بھی دتی ہے خون دی شیشی بھی دتی ہے اے میرا بیٹا شہید ہوئے گا پھر او ویلا بھی آیا جدو حسین کربلا وچ کٹ گئے اکبر دی جوانی لٹ گئی اصغر بابے دے ہتھاں تے آخری ہچکی لے لئی اونو محمد جیاں کلیاں مسلیاں گئیاں جناب حسین بادشاہ دا گھرانہ کش گیا زمبا کمبا زبا ہو گیا آپ دی ہمشیر مبارک بکھری ہویا لاشاں سے کھڑی ہو کے نانا دے دربار چاک رہی ہے یا محمد صلی اللہ علیہ اللہ وملک السماء هذا حسین بالعرا مزمل بالدماء مقطع الاعضاء وبناتك سبایا وذریتك مقتله آندھی نانا چالی گھران دے کجاوے لے کے نکلی ہاں چالی گھران دے دروازے بند کر کے آئی ہاں نانا جدو میں آئی ہاں میرے اکی اکبر دی جوانی آئی میرے ہتھوں تی اصغر کھیڑ دا گئی میرے دائیں بائیں انہوں محمد چہل پہل کر دیا نانا ویکھ لے جدے لئی سجدے لمبے کیتے آنی ہو میرا ویر حسین نہیں نانا خطبے چھوڑ کے چک دے آوے او میرا ویر حسین ہے نانا جدو جناب زبان چسان دے رہے ہو میرا حسین لیٹی آئے ہوا اڑ رہی ہے خاک اڑا رہی ہے نانا میں عرض کر رہی ہوں تیرا پتر کٹ گیا حسین کٹ گیا اکبر دی جوانی لٹ گئی ہے اونو محمد قربانیاں دے گئے نے لیکن نانا تیرے رب دا عرش گواہ دھرتی قیامت تک گواہی دے گی تیرے پتر حسین نے تیرے دین دا جھنڈا تھلے نہیں آون دیتا دسو حاجی صاحب جدو قیامت والے دن مخدومہ کائنات محسنہ کائنات سیدہ طیبہ اپنے حسین بادشاہ دا اکبر دا اصغر دا اونو محمد پاک دیاں خون آلودہ کمیزاں لے کے آئی حشر دے میدان اتے آکھن ابا حضور میرے پترہ تیرا دین بچا کے سب